الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی من کان نبی وعادہ من کان نبی وعادہ بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیکہ تھوڑی کو دے دو تھوڑی جی کو کر دو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا عید نبوی دا زمانہ آیا گیا عید نبوی دا زمانہ آ گیا عید نبوی دا زمانہ آیا گیا لب پہ خوشیوں کا ترانہ آیا گیا لب پہ خوشیوں کا ترانہ عید نبوی دا زمانہ آ گیا لب پہ خوشیوں کا ترانہ آیا گیا لب پہ خوشیوں کا ترانہ نعرہ صلی اللہ گونج اٹھا نعرہ صلی اللہ گونج اٹھا وجد میں سارا زمانہ آیا گیا وجد میں سارا زمانہ آیا گیا عید نبوی دا زمانہ اللہ وحدہ لا شریک دی حمد اور ثنا تو بعد درود و سلام دا نذرانہ نبی مکرم تاجدار انبیاء حبیب خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بابرکت ذات تے درود و سلام دا ہدیہ پیش کرن تو بعد دعا ہے اللہ حق آکھن دی توفیق عطا فرمائے میرا تھوڑا مل کے بیٹھنا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے
مبارک اللہ پاک نے سعادت بخشی خوش نصیب ہو کے نام صبح تو لے کے ندیاں زباناں ذکر حکومت دے نال دا گلی گلی نگر نگر بازاراں دے اندر یہی حکم دے دنیا والے پورے زمین تے ہی اپنا پیغام پہنچا رہے ہو اسی کا حضور دے نوکر جنہاں دے آخری ساں تک یہ نعرہ بجے دا تے حضور دے بچے گا قرآن نے اعلان کر دیتا ہے اللہ فرماتا ہے میں یہ نعمتیں میں تمہیں عطا کی
کر سکتا کوئی سائنسدان ہوئے کوئی طبیب ہوئے کوئی طبیب ہوئے کوئی ڈاکٹر ہوئے جس شعبے کا بھی متعلق رکھتا ہے رب نے کہا لکھا چھڑی وائن کروں نعمت اللہ الہ و سبا میری نعمتوں کا کوئی بھی شمار یعنی میری نعمتوں کی گنتی نہیں کر سکتا بے شمار نعمتوں مالک نہیں ہوتی پھر علماء لکھتے ہیں کہ اللہ نے بے حسابیہ نعمتوں ادا کرنے کے باوجود اسے ایک نعمت سے بھی یہ کرنے کی بے شمار نعمتوں ادا کر کے میرے رب نے اسے ایک نعمت سے بھی یہ نہیں فرمایا حق دے کے یہ نہیں فرمایا میں احسان کی طرف سے تیرے تے زبان دے کے یہ نہیں فرمایا بندے نے تیرے تے احسان کیتا ہے ہاتھ دے کے نہیں فرمایا میں تیرے تے احسان کیتا ہے کان دے کے نہیں فرمایا میں تیرے تے احسان کیتا ہے قدم چلن واسطے دے کے نہیں فرمایا میں تیرے تے احسان کیتا ہے دنیا دی زیب و زینت مال و زر دنیا دی عیش و آرام کائنات کے اندر اللہ نے بے شمار نعمت عطا کی دی اسے ایک نعمت سے بھی میرے رب نے یہ نہیں فرمایا بندے میں تیرے تے احسان کر دیتا ہے کہ تو اپنا محبوب اپنا طبیب اپنا محبوب عطا کیتا رب آپ بولیا اللہ فرماتا ہے یہ عام نعمت نہ سمجھا جے دنیا والوں تیریاں بے شمار نعمتاں نے پر ساریاں نعمتاں دے وچوں یہ او نعمت ہے جڑی میں بھی دے کے تھانوں پیانا میں تہاڈے تے احسان کر دیتا جوگے آپ دی ولادت تو بعد 6 ماہ دا ذکر ہوتا ہے کہ آپ دی جڑی وفات ہو گئی تو حضرات محترم والدین جڑے اللہ دی عظیم نعمت ہے تے رب نے حضور دے سر تو نعمت اٹھا لئی حضور نو اللہ نے ماں باپ عطا کیتے والدین والی نعمت اللہ نے لے لئی تے ہر بندے دی بندہ دنیا تو چلا جائے نا تو دی اولاد ہوئے تے بندے افسوس ہی کر دیں یار بچہ چھوٹا سی کاش انہاں کدی ابا ہوندا کاش کدی دی والدہ ہوندی انہاں دی پرورش کردی پھر ساڈے اے بھی جملے ہوندے نے بھئی جتنی بھی پرورش اسی کر لویے جتنا بھی کوئی پیار کر لوے پر ماں باپ رنگا تے نہیں نہ کوئی کر سکدا جتنی بھی کوئی اچھی تربیت کر لوے والدین جیسی تربیت تے کوئی نہیں نہ کر سکدا تے رب سونے نے اپنے حبیب نو اے نعمت عطا کیتی تے پھر اے نعمت میرے رب نے پہلے ہی لے لئی وہ وقت وہ موقع جدو آیا جدو تربیت کرن دا موقع سی جدو سایہ شفقت کرن دا موقع سی میرے رب نے وہ رحمت وہ نعمت اپنے حبیب دے سر تو اٹھا لے ان دی کی وجہ حضور یتیم آئے نے جی حضور دنیا تے یتیم آئے نے در یتیم در آندے نے موتی نو یتیماں وچوں ایک ایسے عظیم موتی حضور نو اللہ نے دنیا دوتے یتیم رکھیا حضور یتیم نے
تو گرامی قدر حضرات بلکہ یتیماں دے والی بن کے آئے، یتیماں دے والی بن کے اللہ پاک نے اپنے حبیب دے سر اطہر تو یہ نعمت اٹھا لئی. کیوں؟ میں دیاں حکمتاں تین پڑھیاں. جڑی حکمت والدین دا سایہ سر تو اٹھا لینا. پہلی حکمت ہے وے کہ حضرت سیدنا یوسف علیہ السلام دے زمانہ پاک دے جدو 61 سالی پئی ہے نا، 61 سالی ایک علماء نے لکھی، میں اپنے پوری حکمت نہیں بیان کر رہا. جدو 61 سالی ہوئی تے حضرت یوسف سرکار دی بارگاہ دے اندر لوگ اناج لین واسطے آندے سن، اللہ دے نبی خود بھوکے رہندے سن. حضرت یوسف علیہ السلام خود بھوکے رہندے سن، نہیں سی کھانا کھاندے. تے غلاماں نے عرض کرنی کہ حضور تسی خزانے دے خود مالک ہو، خود کیوں بھوکے رہندے ہو؟ فرمایا آپ کھانا کھایا کرو. آپ نے فرمایا نہیں میں نہیں کھانا کھانا. لوگاں نے عرض کی تھی حضور وجہ کی ہے کہ آپ نے فرمایا بھوکا رواں گا کہ پتہ لگے گا بھوک کی چیز ہوندی ہے. میں بھوکا رواں گا تے پتہ چلے گا کہ بھوک کی چیز ہوندی ہے. تے فرمایا جے میں رجیا رات مینوں کی پتہ ہونا ہے بھی بھوک کی چیز ہوندی ہے. ایک تا اے فقہا فرماندے علماء فرماندے نے کہ اللہ پاک نے اپنے حبیب نو یتیم دنیا دوتے بنا دیتا تاکہ میرے پاک محمد عربی جڑا ہے یتیمہ دا حضور نو پوری طرح کامل علم ہو جائے. میرے پاک ہے سی پہلا بھی علم، مطلب یہ نہیں سمجھنا کہ حضور نو علم کو نہیں سی، حضور نو علم ہے سی، لیکن اللہ پاک نے ایک پوری حکمت سمجھانا اس کے سر کو سایہ اٹھایا تاکہ یتیمہ دا میرا محمد والی بن جاوے، یتیمہ دا والی بن جائے. تائیوں تو میرے پاک نبی نے فرمایا جڑا بندہ کسی یتیم دے شفقت دا ہاتھ محبت دا ہاتھ رکھے تے ان دے سر تھلے جتنے ہاتھ تھلے وال آ جان دے اللہ تعالیٰ انہیں ان دے گناہ معاف کر دے گا، انہیں درجے بلند فرما دے گا. یتیم نال پیار کرن دا حکم میرے نبی نے دیتا ہے. تے ہن تاں خیر نہ ساڈا یتیماں تے سر تے ہاتھ بھی ہوے تے پچھلے رابطے ہور ہی ہوندے جی. یتیماں تے ہاتھ بھی رکھیے نا تے اندروں کدی ہور تے پہنچے ہون لالچ کچھ اور ہوندا وے. تے یتیم دے نال پیار کرنا میرے پاک محمد دی سنت ہے ایک وجہ. اور دوسری وجہ حضور نو یتیم رکھن دی دوسری حکمت کی ہے. آپ علماء فرماندے ہیں کہ دوسری حکمت اے وے کہ کوئی کیونکہ والدین جدو حیات ہوندا نا بچہ چلن پھرن جوگا جدو ہوندا ہے بولن جوگا ہوندا ہے تے ماں دے سامنے جدو بچہ بولدا ہے وہ پھر ماں دی کوشش ہوندی ہے جدو یہ بولے، باپ دی کوشش ہوندی جدو بولے اچھی بولی بولے. ان دی تربیت والدین کرتے ہیں، والدین تربیت کرتے ہیں. جدو تربیت دا وقت آیا ہے میرے رب نے اپنے حبیب دے سر تو والدین دا سایہ اٹھا لیا، سر تو سایہ اٹھایا والدین دا. وہ کیوں اٹھایا ہے؟ علماء حکمت لکھتے ہیں اس واسطے رب نو گوارا نہیں کوئی بات چاہن والا بندہ ایک گل کرے کہ اگر حضور دے والدین نہ ہوندے، اگر حضور دے والدین نہ ہوندے تو ہو سکتا تربیت نہ ہوندی. لہذا کوئی بندہ اے نہ گل کرے کہ اے تربیت والدین نے کیتی تا حضور نو اتنا علم، اتنے کمال، اتنے معجزات، اتنے رتبے ملے نے. اللہ نے سایہ اٹھا لیا تے رب سونے دسیا دنیا والو حبیب میرا ہے تے میں محتاج والدین دا بھی نہیں رہن دینا. حبیب میرا ہے تے میں محتاج والدین دا بھی نہیں رہن دینا. کوئی اے نہ گل کرے حبیب میرا وے تے پڑھا لکھا کے سمجھا کے علم دے کے نہیں دیا. ماں باپ دا بھی سن ساڈا بھی تربیت کرن والے والدین ہوندے وہ ربڑی نہ بندہ یہ نہ گل کرے جی. کوئی زمانے تے میرے نبی دا استاد کسے مدرسے دے اندر کسے یونیورسٹی کسے عالم دے سامنے میرے پاک نبی نے جا کے نہیں پڑھیا. حضور نے کسی جگہ تے حضور دا امید لقب ہے، حضور دا امید لقب ہے، حضور امید دا لقب بھی ہے. امید دا معنی ہوتا ہے انپڑھ جی. انپڑھ تو کی مقصد مراد ہے جہل نہیں. انپڑھ مراد ہے وہ جن نے کسی کو نہیں پڑھیا. امید تو مراد جس نے کسی کو نہیں پڑھیا لیکن پڑھیا میرے نبی نے ہے دنیا دے کسی انسان کو نہیں. آؤ نا اللہ دا قرآن اللہ فرماتا یا اللہ تیرا حبیب کس نے کول پڑھیا میرے نبی نو کہیں پڑھایا. اللہ فرماتا الرحمن
علم القرآن خلق الانسان علمه البیان کائنات کا مالک اللہ ارشاد فرماتا ہے اپنے حبیب کو میں علم سکھایا میں قرآن سکھایا دنیا والو حضرت دی وقار جس کا استاد کہ شگرد تے اعتراض کیتا جائے شگرد کو آتا ہے یا کچھ نہیں آتا حضرت دی وقار ایٹومیٹک استاد تے انگلی اٹھ جاتی ہے استاد تے گل جا جاتی ہے کہ تو شگرد کے اندر کمی رہ جاوے دو ہی چیزاں ہوندیاں نے یا شگرد اتنا قابل نہ ہوئے یا پڑھن والا ایڈا قابل نہ ہوئے یا پڑھان والا ایڈا قابل نہ ہوئے علم جنت سوت ہوئی ہوں ہے یا حضرت دی وقار شگرد جڑا ہوئے وہ ایڈا قابل نہ ہوئے یا پڑھان والا قابل نہ ہوئے یہ پڑھان والا بھی قابل ہوئے پڑھن والا بھی قابل ہوئے حضرت دی وقار پھر شگرد دے اندر نقص دے عیب نہیں ہو سکتا عمر معروف دے غلام اور پڑھان والا خدا ہے پڑھن والے مصطفیٰ نے میرے پاک محمد دی شہادت دی بھی مثل کوئی نہیں پڑھان والے خدا دی بھی مثل کوئی نہیں اللہ رب العالمین نے اپنے حبیب کو کسی دے صورت جان تے والدین دا بھی سایہ اٹھایا تاکہ والدین دے بارے میں بندہ کر دے ایماندار دا سن جڑا بندہ کہ حضور ہے بندہ دے نہیں اللہ اللہ دے کر نہیں پتہ وہ بے ایمان وہ ڈائریکٹ رب دے نہیں اعتراض میں کرتا اس بندے کو پوچھو تو سی بھی جس ہستی تے تو اعتراض کرنا ہے میں یا نہیں ہے یہ ہستی بڑی کیتی یہ نہ تعلیم کی گئی یہ سکھیا نہ کیتا یہ سکھے نا کتوں ہیں اور میں تو یا نہ بڑے جڑے حضور دی ذات تے اعتراض کرن اٹھاؤ نا اللہ دا قرآن سورۃ نمل شریف جی سورہ نمل شریف پڑھو نا تے حضرت سلیمان علیہ السلام کا لشکر آ رہا ہے تے کئی میل دور حضرت دی وقار حضرت سلیمان کا لشکر جا رہا ہے تے کیڑی کہن لگی کیڑی اپنے نال دیاں سنیاں نوں کہندی کھڈاں وچ وڑ جو سلیمان پیغمبر کا لشکر آ رہا ہے انہوں علم کہہ دیتا ہے کسی یونیورسٹی گئی کیڑی کسی مدرسے کسی مولوی کو پڑھی ہو کسی ماسٹر کو پڑھی ہو کوئی بندہ دعویٰ کرے میں جا کے سبق دیندا جی اون دی اکھ دا کمال سی جی 3 میل دور حضرت سلیمان علیہ السلام کا لشکر آ رہے تے کیڑی ویکھ کے تے گل بھی کردی اندر ہو جو پیغمبر خدا دا لشکر آ کے کدے غفلت کچلیاں لے جاؤ اپنے اندر چلے جاؤ حضرت سلیمان سے مسکرانا شروع ہو گئے حضرت سلیمان سے مسکران لگ پئے علماء نے عرض کی تھی حضور اچانک مسکران لگ پئے آپ نے فرمایا اجے وقت نہیں مسکراہٹ دسن دا عرض کی حضور کیوں مسکرائے ہو فرمایا جواب تیرے میں توڑ پوڑ کے دیاں گا جواب توڑ پوڑ کے دیاں گا یہ دسو اس کیڑی نو کیا علم وہ کڑے طالب علم سے پڑھ گیا کڑے استاد کو پڑھ گیا انہوں کیا علم دیتا ہے بڑے بندیاں انہاں دا اجا جے منن دیاں آج تک کسی بندے سنیا ہے کیڑی دے کوئی علم کوئی نہیں کسی بندے سنیا اس کیڑی سے کسی اعتراض کیتا کسے بندے چوپ کر کے پڑھ لیں سبحان اللہ سونے مڑ دیتا ہے تو میں کہا یہ کہ اتریا اوتے مان لیں اللہ سونا دیتا ہے تے اللہ سونا نہیں دے سکدا کیڑی دا اعلان چکا نے کیتا کیڑی میں پڑھایا جی تے دا اعلان بھی ہویا اس پاسے تو اعلان بھی ہویا رب فرماتا ہے میں آپ پڑھایا میں آپ سکھایا ہے اچھا جدے اعلان اللہ پہ کرتا میں آپ سکھایا ہے وہ دے پیڑ یہ مننے لگیا تا جدے اعلان بھی نہیں ہویا تو تے آج تک اعتراض نہیں ہویا وہ کیڑی 3 میلاں میں دور پیغمبر خدا لشکر ویکھ کے تے ارادہ دل دا دستی پئی ہے کہ انہاں ارادہ تا نہیں کچلنا غفلت وچ نہ کچل دین جس کیڑی نو رب حضرت سلیمان دے لشکر دے دلاں دا حال دس سکدا ہے محمد عربی سے چھپائی حضور تو رب نے کیڑی شے چھپائی ہوے
رب چاہے تے کیڑی نو علم دے دے جی اللہ چاہے تے کیڑی نو علم دے دے تو اندازہ کدی کریا جے وہ کیڑی ایک کک کتنا ٹکڑا دبیا جے تو دیکھے اس بندے جی اندازہ کرے غور محسوس بھی نہیں ہوندے اس اتنی دوروں ویکھے جی تے اج تراز نہیں ہویا جی نہیں ویکھ سکے کدی کسے اعتراض نہیں کیتا کدی کسے اصل حقیقت یہ ہوندی جتھے انا ہوے نا بندہ ایویں آندا گل بنی سی نا کو بندہ پیر سی کامل او اپنی بی بی نو منانا شروع کر دتا سکے کم والا نہیں تو نہیں ہو سکدا کیوں گھر دے نہیں مندے جی باہر دا پیر جڑا نا چنگا لگدا گھر دا نہیں چنگا لگدا گھر دا پیر ہولا ہوندا او بڑا منان دی کوشش کیتی بارہ لوگ ایک نہ مننی آخر کار ایک دنوں دی ہوا چڈیا تے لوگاں نے تے لوگ کھڑے ہو کے ویکھ کے تے حیران ہو گیا کہ واہ جی واہ ویکھو پیر دی اجڑیاں ویکھو جی پیر دی اجڑیاں او بی بی بھی کول بیٹھ کے بھائی سبحان اللہ واہ پیر تو ہوے تے ایسا پیر تو ہوے تے سبحان اللہ ماشاءاللہ اے پڑھن لگی کچھ دیر تو بعد وہ غائب ہوئے تے آپ آئے بی بی دے کول تے انہوں آکھیا تو بی بی کہن لگی بخت والا نہیں اس آکھیا اگے روز میرے گلاں میں کامل پیر آج سیدیاں پیر ویکھی آج اساں پیر ویکھی ان کر کے تو غاویں تے پتہ لگے تے پیر اس آکھیا کی ویکھی اڑدا پیا سی پیر تو سکھو میں ہی ہاں اس آکھیا میں ہی سا اس آکھیا تائیں ڈنگ پاندا سا نال اڑدا سا ڈنگا اڑدا سا جنہاں نے حقیقت ایتھے نہ اللہ دی قسم اٹھا کے آنا میرے نبی نو اللہ نے ہر صفت کمال دی عطا فرمائی ہے مصطفیٰ دا علم بے مثل تے بے مثال مصطفیٰ دا حسن بے مثال مصطفیٰ دی بصارت بے مثل تے بے مثال مصطفیٰ دی سماعت بے مثل تے بے مثال مصطفیٰ دی بولی بے مثل تے بے مثال مصطفیٰ دا کردار بے مثل تے بے مثال مصطفیٰ دی چال بے مثل تے بے مثال مصطفیٰ دا ویترا بے مثل تے بے مثال مصطفیٰ دا چلنا بے مثل تے بے مثال او محمد کریم نو اللہ نے ہر صفت بے مثل تے بے مثال میرے رب نے اپنے حبیب کو ہر صفت بے مثل بے مثال عطا فرمائی جیڑی بھی صفت حضور عطا فرمائی ہے بے مثل عطا فرمائی جی میرے کو وقت تھوڑا میں 1:30 بجے اپنی تقریر ختم کر رہی ہوں حضرت محترم میرے پاک نبی کے غلاموں حدیث بخاری کے بخاری مسلم کے حدیث پاک موجود ہے جب بدر کے اندر کفار کو ہٹیا گیا مارے گئے کفار کو قتل کیتا گیا تے بڑی کافراں درد ہویا راتی سمجھے سڑ تے ستے پہ ہی کٹے آئے مار گئے آئے مسلمانوں نے کر ملے نہیں چھڑیا آئے ساڈی بربادی راتی ستے میری گلاں کس طرح دے کردے سن کافی وقت گزار دیندے سن آئے کردے کیونکہ اللہ نے خود ہی اتنی عظیم بدر کے اندر دیتی سی رشتے جو آئے سن جنالے بدر کے اندر رشتے بھی آئے سن جنالے حضور روح پہ سن بدر کے میدان میں حضرت ابو بکر صدیق میرے نبی سجدے سر رکھ دے کر روتے نے بار کہ آپ کی قبری مبارک چادر مبارک پر تھلے گر دی شہنشاہ صداقت رازدار نبوت گول کھڑے نے کہ کمری اٹھا کے نال کدے درکتے نے ہرکتے نے سونیا تہاڈا رب تانوں ضائع نہیں ہون دیندا اٹھو سونیا تسی ساری کھاؤ ابو بکر صدیق ویکھ کے حضور روئے سن کہ اللہ نے پھر ایسی شاندار فتح عطا فرمائی ہے رہی دنیا تک دنیا یاد رکھی بہرحال گل زیادہ ہی لمبی ہو جائے گی انہاں کافراں دے وچ ایک عمیر اور ایک سلمان آدمی سی حضرت دی لگار اس بندے نے انہاں آپس دے اندر کعبے دی چار والے حدیم کعبہ دے اندر انہاں نے گلاں کیتاں حضور مدینے سامنے انہاں گلاں کیتیاں بھی عمیر نو کہنے لگا سلمان بھی یہ کر تیرا بیٹا بھی انہاں نے قید کیتا مسلمانوں دی قید دے اندر بیٹے دے چھڑاؤ دے بہانے دے نال اس طرح حضور دے شہید کر دے میں نا تیرے تے بچیاں دی دیکھ بھال سارا کچھ انتظام میں کراں گا آپس دے اندر دی بکرو میں جدوں گیا میرے پاک نبی دے غلام مسجد نبوی دے دروازے دے سامنے حضرت عمر دا پہرا لگا حضرت عمر دا پہرا لگا حضرت عمر تشریف فرما نے عمیر گیا کہ ہاتھ سے تلوار حضرت عمر پاک فرماتے ہیں ہم میری آپ نے روک لیا حضور فرماتے ہیں تمہیں موت دے حضرت عمر پاک نے دیکھا کہ زہر ہاتھ سے تلوار دے نال زہر لگا ہے حضرت عمر نے روکیا حضرت عمر نے زہری ساز و سامان کی زہری شکل ویکھی میرے نبی نے اندر ویکھیا حضور نے اندر ویکھیا میرے پاک نبی دی بارگاہ دے اندر جب عمیر گیا تو حضور نے فرمایا کہ کیویں آن ہوئی عرض
کرتا ہے یا رسول اللہ پتر کو چھڑانا آیا ہوں. نے فرمایا نہیں پتر کو چھڑان نہیں آیا, ہاتھ سے تلوار پتر کو چھڑان نہیں. یا رسول اللہ ویسے میں پتر کو چھڑان. میرے نبی نے فرمایا میں دساں تو کی کرنا ہے یا رسول اللہ دسو. تو نے فرمایا حدیث کعبہ دے وچ سلمان دے نال بیٹھ کے اے گلاں طے کر کے نہیں آیا. وہ ہوے تو پھر آگے بھی نظر نہیں آتی, اتنا پیار ہوئے نا اتنا عیب نظر نہیں ہوتا. رامی قدرات اعظم چشتی رحمت اللہ تعالی علیہ آپ بولتا فرماتے ہیں محبوبات نکتا چینی تے جڑا کرنے تو بازی دیا دا اے اصل منافق جانی سنو جڑا جھوٹے
تین بندے جنت میں جانا تے دوسری گل ہے حضور نے فرمایا وہ بندے تیرے جنت کی خوشبو بھی نہیں سنگن گے انہاں تیناں چوں بندہ وہ بھی ہے جڑا بے غیرت ہے جی جڑا غیرت مند نہ ہوے تے جے حضور دی ذات تے والی غیرت نہیں آونی وہ باقی غیرت کیسے بچ گئی باقی معاملات کے اندر اپنی غیرت سنبھال کے رکھے جویں مرضی نہیں پھرے جے نبی دی عزت دے واسطے غیرت نہیں ہونی تے مر گئی ہوندی غیرت وہ غیرت نالو حضرت دی وکر اس دی کوئی غیرت نہیں سب تو پہلی بڑی غیرت ہی ہے جڑا حضور نوں انگلی کرے اے دعویٰ ہوئے جے ہمت ہوئے تے دی انگلی کٹ کے رکھ دے گے حضرت دی وکر تائی اسی سنی لاندے نعرہ غلام رسول میں دی غلامی وچ بس موت قبول حضور دی غلامی جے غیرت دی عزت دی نہیں جڑا بندہ کر سکدا وہ بندہ بے غیرت ہے بے غیرت تے جنت رب نے حرام کر اللہ خود غیرت بندہ رب پسند کرتا ہے کئیاں پتہ نہیں ہے میں لتاں ڈول دیا رکھ گل اتنے بھی ہوئی ہے اور میں لعنت اس لئی نہیں رات اندر کھچاں وڈیاں نے کئیاں کمدیاں رہنا ہے کیونکہ وہ جو تی ٹولے ہوندے نے گڑے ہوندے نے انہاں مطلب ساڈے دور تے امام کیوں کر دے لیکن یہ اسے طرح میں صدقے جاواں اس مائی کو ایک مائی اس دا خامن اس دا بیٹا اس دا باپ اس دا بھائی چار بندے ہوئے غزوے دے اندر شہید ہوئے چار بندے اور میں یہ بھی پڑھیا کہ چارے بندے کو انہوں نے لاشاں دوسرے گزر دی لوگ دستے ہیں اے تیرے ابے دی لاش اے تیرے بیٹے دی لاش اے تیرے خامن دی لاش اے تیرے بھائی دی لاش اے رشتے قریبی نے نا اے رشتے قریبی نے چارے لاشاں دے کولوں گزری تے دسیا بھی گیا اے تیرے باپ دی لاش اے تیرے بھائی دی لاش اے تیرے بیٹے دی لاش اے تیرے خامن دی لاش حضرت علی وقار جدوں ساریاں لاشاں ویکھیاں تے بی بی پاک نے جملہ بولیا انہاں نوں چھڈو دسو میرے محمد دی ذات دا کی حال ہے جدوں اینی گل پوچھی حضرت علی وقار تے خبر ملی حضور او تشریف فرما نے جویں میرے نبی تے نگاہ اس بی بی دی اٹھی تے عرض کرتی ہے الحمدللہ الحمدللہ اور دنیا دیاں ساریاں مصیبتاں تو نجات میرے نبی محمد کریم مل گئے منو میرا نبی ملیا مجھے ساریاں مصیبتاں تو رب دی نجات مل منو نجات مل گئی سلام ماما جنہاں نے مجھے پتر بھی جنمے سلام ماما جنہوں نے یہ غیرت رکھی تے میرے پتر بھی ان کی شہید ہوتے رہتے ماں باپ غیرت مند ہوئے تے دین مصطفیٰ تو غیرت کرنے والا ہوئے تے پھر پتر بھی غیرت مند ہی آخری کل میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ ایتھے کلمہ توڑ دیتا گل مکا دیتی میاں صاحب فرماندے نے بے غیرت دی یاری نالو تے سنگ کتے دا چنگا بے غیرت دی یاری نالو سنگ کتے دا چنگا بیسڑی لے مرگے نالو تے ساگ سروں دا لوے غیرت مر گئی وہ بندہ سمجھ لوے غیرت مر گئی اللہ اپنے حبیب دا صدقہ مینوں تانوں عزت مصطفیٰ تے مر مٹن دی توفیق عطا فرمائے اور انشاءاللہ العزیز جتنی توفیق ہے ساڈی آواز اسی اپنی بلند کر رہے ہیں اس لعین کتے فرانس دے خبیث لعین نو حکومت پاکستان اپنے طور طریقے تے نال روک لے وگرنا وہی کام ہوے گا جڑا غازی علم الدین نے کیتا ہے غازی ممتاز اجے مکے نہیں اللہ دے فضل و کرم دے نال توجہ غازی ممتاز حسین اجے دنیا تو مکے نہیں جی ایک ماں نے غازی پیش کیتا ہے کہ وہ دنیا تو چلے گا نا مینوں قسم پیدا کرنے والا ہزاراں غازی تیار نے اللہ اپنے حبیب دا صدقہ عمل دی توفیق عطا فرمائے